یعنی کہ سزا اور جزا دے احساس واسطے ثم یحییکم پھر تانوں زندگی عطا کیتی گئی. تو 4 عالم ہو گئے. 5واں عالم عالم معاشر دے اندر بھی خالق انسان نو زندگی عطا فرمائے گا. اچھا 5 عالمین دے اندر اتنے تک گل سمجھ آ گئی ہے. 5 عالمین دے اندر خالق نے انسان نو زندگی عطا فرمائی. مطالبہ کس چیز دا ہے؟ ڈیمانڈ کس چیز دی ہے؟ صرف اتنا مطالبہ ہے. 5 عالمین نہیں، 2 بھی نہیں، 3 بھی نہیں، صرف ایک عالم، عالم دنیا دے اندر مالک دی بندگی دا حق ادا کر، سونے محبوب نال وفا کر، 5 عالمین دا حق ادا ہو جائے گا. ہن اگر تھوڑی جی اور ونڈ کر لئیے، 5 عالمین دے وچوں صرف ایک عالم دے اندر عبادت دا مطالبہ ہے، عالم دنیا دے اندر. تے عالم دنیا دے اندر اوسط عمر آج کل چل رہی ہے 60 سال. کتنی جی؟ کوئی 60 تو اتے چلا جاندہ ہے، کوئی 60 تو پہلے چلا جاندہ ہے، درمیانی عمر 60 سال چل رہی ہے. 60 سالوں دا حساب لاؤ تے تقریباً 8 گھنٹے دی رات ہے. 24 گھنٹیاں وچوں 8 گھنٹے اسی سو کے گزار دے ہاں. مطلب کی یہ کہ 60 سالاں وچوں 20 سال اسی سو کے گزار دیں دے. اگوں جڑے بندے کاروبار والے، ڈیوٹیاں والے، کام کاج والے، دیہڑی دپے والے، 8 گھنٹے تے کم از کم سارے دی ڈیوٹی ہے. کوئی مزدور ہے، کوئی مستری ہے، کوئی سکول چ ملازم ہے، کوئی سرکاری نوکری کرنے والا ہے، کوئی گھر ذمہ داری کرنے والا ہے. سارے کم از کم 8 گھنٹے ضرور دیں دیں. تو پتہ ہے چلے ڈیوٹی دے اندر اگر 8 گھنٹے 24 گھنٹیاں وچوں کڈو تے 20 سال اور چلے گئے. 60 سالاں وچوں 40 سال 20 سال سو کے گزاریں، 20 سال ڈیوٹی تے گزاریں، پچھے بچ گئے 20 سال. ان 20 سالاں دے اندر اساں مکمل عبادت کرنی ہے، ہر وقت اللہ اللہ کرنی ہے نا. پہلے 12 تو 15 سال تے ہے ہی بندہ نابالغ ہو دے ہوتے تے کوئی عبادت فرض ہی کوئی نہیں. بچہ چھوٹا ہے، نابالغ ہے، نماز روزہ زکوٰۃ آج فرض ساری چیز ہو دیتے کدوں لاگو ہوئے گی جدو بالغ ہو جائے گا. تو 12 تو 15 سال اے کٹ دیو، پیچھے کتنے بچے؟ 5 سال. 60 سالہ زندگی دے اندر 5 سال دے اندر بھی اساں صرف اللہ دی عبادت اور نبی نال وفا نہیں کرنی. انہاں 5 سالاں دے اندر اپنا سارا وہ وقت کڈو، کھانا بھی کھانا ہے، شادی بیاہ تے بھی جانا ہے، مرنے پرنے تے بھی جانا ہے، اپنے معاملات بھی کرنے، رشتہ داریاں بھی نبھانیاں. یہ سارا ٹائم کڈ کے نہ تے میرا خیال ہے صرف 1 سال جتنا عرصہ بچ جاندہ ہے. 60 سالہ زندگی دے اندر 1 سال دے وقت جتنا محبوب دے نال اگر وفا کرے گا، پیارے رب کائنات دی بندگی دا حق ادا کرے گا، خدا دی قسم 5 عالمین دے اندر تینو زندگی عطا کرنے والا، زندگی دے اندر ہر نعمت عطا کرنے والا، اتنی مختصر جہی قربانی بھی تیری قبول فرما کے تیرے تے راضی ہو جائے گا. یارو ساڑھے کول تے وقت ہی نہیں، اتنا وقت بھی کوئی نہیں. ساڑھے کول جڑا 1 سال دا عرصہ اپنی 60 سالہ زندگی دے اندر بچے ہے، اساں تے او فلماں ویکھدے ہیں گزار چھڑے ہے، اساں تے او گانے سن دے ہیں گزار چھڑے ہے، اساں تے او تماش بینیاں دے اندر ضائع کر دیتا ہے، اساں تے دنیاوی لاو و لاب دے اندر اور عجیب قسم دے معاملات دے اندر زندگی گزار دیتی ہے. سامعین عزیز شام توجہ فرماؤ، مالک بڑا بے نیاز ہے. آئے ساں عبادت واسطے، وقت کتنا بڑے ہے آپ اباب نے سمجھ آ گئی ہوئے گی کہ 1 سال جتنا وقت 60 سالہ زندگی دے اندر اگر او دے ہوتے بھی اسی عمل پیرا نہیں ہو سکے، زندگی نافرمانی اندر گزر دی جا رہی ہے، تو ایدہ حل کی ہے؟ ایدہ حل فقط وفائے مصطفیٰ ہے. نبی دے نال وفا کرو گے، مثال آپ احباب دے سامنے
غازی ممتاز حسین قادری دی پہلے تے گلاں سن نا غازیان اسلام تے شروع تو لے کے ہن تک قربانیاں دیندے آ رہے ہیں تے غازی ممتاز حسین یعنی کہ پہلے اسی جناب وہ گلاں کتاباں وچ پڑھدے ساں علماء کولوں سندے ساں او جگ ورتی سی ہن تے ہڈ ورتی جیسا غازی ممتاز اپنی اکھاں نال ویکھیا ہے کہ اس نے کتنی کوئی دیر نبی نال وفا کیتی ہے تے سونے نے کنج قبول کیتا ہے۔ سامعین عزیز شام پیارے محبوب دے غلاموں جان والے جا رہے نے اپنے اپنے مقررہ وقت دے اتے تسی ہزار کوشش کرو ڈاکٹراں کول جاؤ زندگی دی کمائی لا دیو زندگی دی جمع پونجی لا دیو ڈاکٹر میری والدہ نو بچا لے میرے باپ نو بچا لے میرے بچے نو بچا لے نہیں بچا سکدا جدو موت آ گئی ہے تے پھر جانا ہی جانا ہے تے جدو پتہ ہے جانا ہی جانا ہے تے زندگی انج گزارو نا کہ پھر جدو قبر دے اندر جائیے سونا محبوب بھی راضی ہوئے رب دا پیارے محبوب دا خدا بھی راضی ہوئے۔ اور میرے پیر طریقت قبلہ مرشد گرامی فنافر رسول پیر طریقت رہبر شریعت جناب قبلہ امیر المجاہدین حضرت علامہ خادم حسین رضوی صاحب آپ فرمایا کر دے سن اپنی تقریراں دے اندر آپ اکثر یہ چیز بیان کر دے سن لوگوں 24 گھنٹے تے دین دا کام کرنے دی لوڑ بھی کوئی نہیں اور نہ کسے کو اتنا وقت ہے فرمایا 24 گھنٹیاں دے اندر 1 گھنٹہ نبی دے دین واسطے وقف کرو اے تواڈی نجات واسطے کافی ہے۔ یار اسی 1 گھنٹہ بھی کٹ کے راضی کوئی نہیں حالانکہ ساڑھے سلف صالحین نے ساڑھے آبا نے ساڑھے جناب والا اولیاء نے انبیاء نے اور پھر انبیاء دے غلام صحابہ کرام آل بیت نے کیویں قربانیاں دتیاں اساں وہ قربانیاں تے کدے ویکھیاں نہیں۔ سانو کوئی انگریز روڈ تے قتل کر دیتا جائے او دے اتے ہمدردی آندی ہے کوئی سکھ اس نو قتل کر دیتا جائے او دے اتے سان ہمدردی آندی ہے مسلمان دنیا دے کونے کونے تے ذبح کیتے جا رہے ہیں سانو نہ تے کوئی ہمدردی نہیں آندی ساڑھے نزدیک انہاں دیاں قربانیاں ہی کوئی نہیں ساڑھے موبائلاں تے سٹیٹس اس سکھ سدھو دے لگ جاندے غلامان مصطفیٰ دے اتے ظلم ہوئے او سٹیٹس نہیں لگ دے غلامان مصطفیٰ نے قربانیاں کس انداز نال دتیاں آج ایسی ہیں نا ایک پرچے تو ڈر کے پیچھے ایک ہتکڑی تو ڈر کے پیچھے جی ساڑھا نہ آ جائے گا اس ڈر تو ہٹ کے پیچھے آ توجہ کر اور اپنے ایمان نو تازہ کر مدینہ طیبہ دی گلی گے بابا جی گلی دے اندر جا رہے ہیں پرانا زمانہ ہے غریبی ہے آج کیڑی نعمت ہے جو خالق نے سانو عطا نہیں کی تھی اچھا مکان اچھی رہائش اچھا کپڑا لیکن مدینہ طیبہ دی گلی ہے غریبی دا زمانہ ہے بابا جی کو اتنے کپڑے نہیں جسم پورا ڈھک سکن بابا جی نے صرف دھوتی بننی ہے بابا جی دی کانڈ مبارک ننگی ہے اتے لین واسطے کپڑا کوئی نہیں تے بابا جی دی کانڈ دے اندر سوراخ نے ڈھیر سارے تے مدینہ طیبہ دی گلی وچوں بابا پہ گزردا ہے تے بچے چھوٹے چھوٹے بابا جی دی اس کانڈ دے اندر جو سوراخ نے نا انہاں اندر انگلی داخل کر کے پوچھ دین بابا جی یہ سوراخ کس چیز دین توجہ کرنا آج اسی تے حادثاتی طور تے مسلمان ہیں نا وہ مسلمانوں دے گھر پیدا ہو گئے ہیں تے مسلمان ہیں اس تو علاوہ آگے کچھ بھی نہیں نہ نمازی ہیں نہ نبی نال وفا کرنے والے ہیں نہ روزے رکھن والے ہیں اور روزے کون رکھے جی گرمیاں میں اور نماز واسطے صبح کون اٹھے جی مولوی جی تہاڈا ہی کام ہے تساں تے مرنا کوئی نہیں تساں تے قبر چ جانا کوئی نہیں او مدینہ طیبہ دی گلی دے رہن والے بچے جدو بابے کو سوال کر دینے نا بابا جی اے سوراخ کس چیز دے نے بابا جی کہندے نے پترو اے سوراخ نہیں اے میرے ایمان دیاں نشانیاں نے بابا جی ایمان دیاں نشانیاں کس طرح فرمایا پترو میرا ایمان لوہے دیاں گرم سلاخاں تے چڑھ چڑھ کے پکے ہے اے سوراخ اس لوہے گرم کر کے جو میرے جسم دے اندر داخل کیتا جاندا سی نا او دے نے اس واسطے سوراخ عام نہیں میرے ایمان دیاں نشانیاں نے
انہاں تے گرم سلاخاں اپنے جسم دے اندر برداشت کیتیاں لیکن نبی دے نال وفا نہیں چھڈی۔ اسیاں مصیبت کوئی بھی نہیں آئی پھر بھی نماز تو آ رہی ہیں، نبی دے نال وفا کرنے تو آ رہی ہیں۔ پیارے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے ختم نبوت واسطے کام کرنے تو پیچھے ہیں۔ آؤ آخری گل کراں اور گفتگو مکمل کراں۔ حضرت ام عمارہ رضی اللہ تعالیٰ عنہا، پیارے فاروق اعظم سرکار رضی اللہ تعالیٰ عنہ دا زمانہ مبارک ہے، مال غنیمت دے اندر چادراں آئیاں، ایک چادر ساریاں چادراں نالوں قیمتی سی۔ لوگاں نے مشورہ دیتا، امیر المومنین تسی ساڑھے اس وقت امیر ہو، ساڑھے خلیفہ دی جگہ تے ہو، حضرت ابو بکر صدیق تو بعد سب تو بڑا مقام تو اڈا ہے، اے جڑی چادر سب تو اعلیٰ آئی ہے نا، چونکہ مرتبہ تو اڈا زیادہ ہے، اسی اس چیز تے ناراض کوئی نہیں، راضی ہاں تے اسی یہ مشورہ دینے ہاں کہ اے جڑی قیمتی چادر ہے نا، اے تسی اپنی بہو عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما انہاں دی عالیہ محترمہ نو دے دیو۔ پیارے فاروق اعظم سرکار رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمایا، اے چادر میں اپنی بہو نو نہیں دیاں گا، اپنی نو نو نہیں دیاں گا، اے چادر میں ام عمارہ نو دیاں گا کہ جدے متعلق میدان احد دے اندر سرکار فرما رہے سن کہ میدان احد دے اندر تیر چل رہے سن، نیزے چل رہے سن، تلوارہ چل رہی سن، گمسان دی جنگ سی تے پھر بھی میں سجے ویکھدا ساں ام عمارہ نظر آندی سی، کھبے ویکھدا ساں ام عمارہ نظر آندی سی، سامنے ویکھدا ساں تے ام عمارہ ہی نظر آندی سی، دوڑ دوڑ کے زخمیاں نو پانی پلا رہی سی۔ دین اسلام واسطے تے خواتین نے بھی قربانیاں دیتیاں، آج اسی جڑے ہو کے باہر نکلنے تو ڈر دے ہیں۔ سامعین عزیز شام پھر ام عمارہ نے جدو اس انداز نال قربانی دیتی نا، پیارے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے انعام عطا فرمایا۔ انعام اس واسطے عرض کیتا جا رہا ہے تاکہ سانو پتہ چلے کہ اسی جو کام کر رہے ہیں نبی دے دین واسطے ٹرے ہیں، اے کام غلط کوئی نہیں اور بے فائدہ بھی نہیں، یہ دا فائدہ ہے، مالک کائنات دیتے اجر عظیم عطا فرمائے گا۔ سامعین عزیز شام ام عمارہ پیارے محبوب نے دعا دیتی، مالک کائنات ام عمارہ نو برکتاں عطا فرما، پھر فرمایا مالک کائنات اس سارے گھرانے نو ہی برکتاں عطا فرما، اس دے آل بیت نو بھی برکتاں عطا فرما۔ ام عمارہ ویکھ دیاں نے نا کہ نبی دعاواں دے رہے ہیں، رحمت جوش وچے، نبی خوش نے تے عرض کی تھی حضور دعاواں دے رہے ہو، اے ہی دعا کر دیو کہ مالک کائنات قیامت تو بعد جنت دے اندر بھی سانو تواڈے نال ہی رکھے۔ اللہ دے محبوب دعا فرما رہے سن، دعا فرما دیتی، اللہم اجعلہم رفقائی فی الجنہ، مالک کائنات اس گھرانے نو جنت دے اندر بھی میری رفاقت عطا فرما دے۔ جدو اے گل ام عمارہ نے سنی نا تے ام عمارہ ارشاد فرماندیاں نے کہ ہن اس تو بعد روئے زمین اتے ساڑھے اتے وڈی تو وڈی بھی مصیبت آ جائے، آسمان بھی ساڑھے اتے ڈگ پوے، کوئی مشکل نہیں، کوئی پریشانی نہیں، کیوں؟ نبی دا ساتھ جو مل گیا ہے۔ ہن آپ دے بیٹے دی گل جو جتوں گل سنانی شروع کیتی ہے کہ قربانی دیو گے تے ملے گا کی؟ توجہ فرماؤ جی، کوئی نہیں انہاں دی ضرورت، مالک برکتاں عطا فرمائے۔ سامعین عزیز شام ہن چونکہ اس گھرانے واسطے بھی برکتاں دیاں دعاواں نے، آپ دا ایک بیٹا ہے حضرت خبیب، ایک بیٹا ہے حضرت عبداللہ، ایک گل حضرت عبداللہ دی اور ایک گل حضرت خبیب دی، دعا دا وقت ہو گیا ہے، گفتگو مکمل ہے۔ حضرت خبیب حضرت عبداللہ دو بیٹے، دووے ہی مسلمہ کذاب دے نال جو ختم نبوت دی جنگ سی دے اندر شامل نے۔ حضرت عبداللہ دے ہاتھوں تے زخم آیا، کوئی پٹھا یا کوئی رگ او دے اندر ناکارہ ہوئی تے ہاتھ نے کم کرنا چھڑ دیتا، عبداللہ دا ہاتھ مفلوج زدہ ہو گیا، انج کہہ لو کہ ہاتھ ضائع ہو گیا۔ اجے میں سانو لوگ آدن
ریلی تے گئے ہو نا سکوٹر دا زیان کر کے آ گئے ہو، ریلی تے گئے ہو نا پرچہ کٹا کے آ گئے ہو، نقصان ہویا جی ہن بڑا جے اے سننا نقصان ہوئے تے بندا کی ہے۔ حضرت عبداللہ دا ہاتھ مفلوج زدہ ہو گیا، ضائع ہو گیا، وقت تے گزر گیا۔ اس تو بعد جڑا کوئی بندہ بیمار ہوندا سی وہ اپنی بیماری اپنے نال لے کے عمارہ دے دروازے تے دستک دیندا سی، دستک دے کے اعلان کردہ اے عمارہ تیرے بیٹے نے ناموس رسالت اور ختم نبوت واسطے اپنے ہاتھ دی قربانی دیتی ہے، اس اپنے بیٹے دا ترلا کر، اپنے بیٹے دی منت کر، او ہاتھ ساڑے بیمار جسم تے پھیر دے وے۔ خدا دی قسم آپ او ہاتھ جس بیمار تے پھیر دیندے سن مالک شفا عطا فرما دیندا سی، جس بیمار تے ہاتھ پھیر دیتا جاندا سی تے پھر وہ ہاتھ ضائع تے نہیں نہ آیا، وہ ہاتھ تے کم والا ہو گیا ہے جی، وہ ہاتھ تے کم والا ہو گیا ہے۔ اے سعودی شہزادہ سی نا، اس نے کسے پوچھیا پر تیرے کول کتنی دولت ہے؟ اینکر سوال کرنے لے ہوندے نا، انہاں دا عجیب دماغ ہوندا ہے، عجیب سوال، تو انہاں دا ذہن ایسی بھئی سعودی شہزادہ ہے، بادشاہ دا پتر ہے، اس نو پتہ ہی نہیں ہوئے گا کہ میرے کول مال کتنا ہے۔ لیکن مالک جس نو عقل سلیم عطا فرمائے، سعودی شہزادہ کہنے لگا میرے کو میں 75,000 ریال دا مالک ہاں۔ سوال کرنے والا آدھا یار کروڑاں دا مالک ہے، کوٹھیاں دا مالک ہے، کمپنیاں دا مالک ہے، ابا تیرا بادشاہ ہے تے تو آدھا میں 75,000 دا مالک ہاں۔ وہ آدھا میں 75,000 ریال اپنی ہتھی اللہ دے راہ تے دیتا ہے، اے ہی میرا ہے، میں نے پتہ ہے، باقی تے میں مار جانا ہے، پچھلیاں قبضہ کر لینا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تو جو چیز قربان کیتی ہے کم والی چیز ہوئی ہے۔ آج ساڑے مال دے اندر اگر ساڑا کچھ مال راہ خدا دے اندر نبی دی ناموس اور ختم نبوت دے تحفظ واسطے کم آ گیا تے او ہی کم والا ہے، باقی مال دے وارث ساڑے پیچھے قبضہ کرنے والے ہو جان گے۔ سامعین محترم آؤ آخری گل کراں تے گفتگو مکمل کراں۔ حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ مسلمہ کذاب دے نال جنگ دے اندر شامل نے، گرفتار ہو گئے۔ جدو گرفتار ہوئے مسلمہ کذاب دے سامنے گئے نا، مسلمہ کذاب کہندا کیا تسی گواہی دیندے ہو میں اللہ دا رسول ہاں؟ آپ نے فرمایا میں سنیا ہی نہیں تو کی آکھیا ہے۔ پھر فرمایا کیا تو گواہی دینا ہے کہ پیارے محبوب صلی اللہ علیہ وسلم محمد اللہ دے رسول اور آخری نبی نے؟ آپ نے فرمایا ہاں میں گواہی دینا۔ جس وقت اس نے اپنا انکار سنیا اور نبی دی رسالت دی گواہی سنی نا، اس نے حضرت خبیب دی انگلی ایس جگہ تو کٹی۔ اچھا ناموس رسالت واسطے اگر ایک بندہ قربانی دیندا ہے بڑا مقام ہے، بڑا اجر ہے، ایک فیر دے نال بندے دی جان چلی جاندی ہے، ایک تلوار دے نال اودی گردن اتر جاندی ہے، اے کم ہے تے اے بھی بڑا مشکل، لیکن ایس کام دے مقابلے بڑا آسان ہے کہ پوچھ ایتھوں انگلی کٹی جاندی ہے، پوچھیا جاندا ہے گواہی دینا ہے نہیں دیندا، پھر ایتھوں کٹی جاندی ہے، پوچھیا جاندا ہے گواہی دینا ہے نہیں دیندا، پھر ایتھوں کٹی جاندی ہے، پھر اگلی انگلی، پھر اگلی، پھر اگلی، پھر ہاتھ کٹیا جاندا ہے، پھر بازو کٹیا جاندا ہے، پھر بازو ایتھوں کٹیا جاندا ہے، پھر اے نہ انگلیاں دی واری آ گئی، ایک جسم دا ٹکڑا کر کے پوچھیا جاندا ہے کیا تو گواہی دینا ہے کہ مسلمہ کذاب اللہ دا نبی ہے؟ حضرت خبیب آپ اعلان کر دینے اوئے میں سنیا ہی نہیں تو کے بونکے ہے۔ آج اسی کیڑی قربانی دیتی ہے کہ اسی بڑے مان کر دیں جناب اساں دین دا بڑا کم کیتا ہے۔ اے غور کر جسم دا ایک حصہ اتردا جا رہے ہے، لیکن نبی دا غلام انج نبی دے نال وفا پیا کردا ہے جسم دے۔ پھر جدو باواں ختم ہو گئیاں پیراں دی واری آ گئی، پیراں دی انگلیاں کٹیاں، پھر پیر کٹیا، پھر ٹنگ کٹی، جسم دے ٹکڑے حضرت خبیب نے کروا لے، لیکن نبی دے نال وفاداری کر کے دکھا دیتی، نبی دے نال غداری نہیں کیتی۔ آج اسیاں معذرت دے نال مسجد دا امام ہوئے، لوکے دا چودھری آ کے آکھے جناب ساڑی والدہ دا ختم ہے، والدہ دا وصال ہو گیا ہے تے ختم کرانا ہے تے اے نہ ذرا کہ گل ڈاڈی نہیں کرنی، تو ان پتہ ہے نا ساڑی چودھرائے بندے سارے آلے دوالے دے کٹھے
تو اتنی گل ہوتے بندہ چودھری تو ڈر کے چپ کر جائے، دین بیان نہ کرے، تو پھر دسو کیا اسی نبی نال وفا کر رہے ہیں؟ کیا اسی سرکار دے نال وفا دا حق ادا کر رہے ہیں؟ حالانکہ وفا کرنی کتنی کوئی دیر ہے، ساری زندگی دے اندر 1 سال جتنا وقت ہے ساڈے کول، بس جدے اندر اساں نبی دے نال وفا کرنی ہے، خدا دی رضا دے مطابق عمل کرنا ہے، اساں اتنا بھی وقت نہیں کڈیا تے پھر ساڈے واسطے لمحہ فکری ہے۔ مالک کائنات سمجھ کے عمل کرنے دی توفیق عطا فرمائے مالک کائنات۔ اور اے یاد رکھو، اکثر لوگ جڑے عقل تو ماورا نے وہ ویکھ دینا ویا بندے جی ٹرے نہیں جی نبی دے دین واسطے، ویکھو اے زخمی ہو کے آ گیا جی، اے فلانا فوت ہو گیا جی، نہ جاندا تے بچ جاندا۔ انہوں اے گل ذہن نشین رکھو کہ اے جڑی چیز نبی دی راہ اندر قربان ہوندی ہے اصل ہی کم والی ہوندی ہے۔ مالک کائنات سانو عمل دی توفیق عطا فرمائے اور صحیح معنی دے اندر نبی دے نال وفا کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب